ایک بادشاہ ہے جنہاں نام طبہ حمیری ہے، جرن کو بادشاہی ملیے، دولت ملیے، عزت ملے، جلال ملے، دل دے وچ خیال کیتے سی ساری روئے زمین دی سیر کرے نا، دنیا دے کونے کونے دے وینا، ہر ملک نال تجارت کرے نا، اپنے کاروبار ودھینا، معیشت ودھینا، بلے بلے ہوئے سی۔ توجہ کرو آقا نعمت دے غلاموں، چلدا چلدا اس طبہ دے نال ایک نہیں دو نہیں 400 لوگاں دی جماعت، اندے وچ صالحین بھی ہیں، عزت والے بھی ہیں، اکابرین بھی ہیں، علماء دی جماعت بھی موجود ہے، تمام پولیس بھی موجود ہے، نگرانی والے بھی موجود ہیں۔ طبہ حمیری جنن چلدا چلدا جڑے ملک وچ ویندے قبلہ شاہ جی اوے ملک والے استقبال کرے نے، وہ بڑا خوش تھیندا ہے کہ یہ جڑی دولت ملی ہے، عزت ملے، جلال ملے، جڑے ملک وچ وینا اوے تحائف دینے، اپنا سفیر اتھے بلہندا ہے، انہاں دے نال تجارت قائم کریندا ہے۔ چل دے جنن طبہ پہنچائے عرب دی سرزمین تے مکہ معظمہ، اپنے وزیر کو بھیجے دی ون مکے والے کو اعلان کر سارے ملک دا بادشاہ طبہ حمیری بیان دے۔ مکے والے نے کوئی پرواہ نہیں کی تھی، پیشی ہو گئی ہے، مکے والے نے کوئی پرواہ نہیں کی تھی، بے مشیر کو بھیجیں دے، ول پوچھ دے وقت وجہ کیا ہے، جڑے دنیا دے کونے تے گیا، جڑے ملک گیا، سارے میرا استقبال کیتے، بڑے تحائف دیتے نے، سارے نال کاروبار دے وعدے کیتے نے۔ مکے والے نو کیڑی گل دماڑے، اج صبح دے اسائے ظہر ہو گئی ہے، عصر ہو گئی ہے، کوئی سارا استقبال کرن نہیں آیا۔ انہاں کو طبہ تینوں پتہ ہونا چاہیے مکے دے وچ اوندر اس ذات دا گھر ہے جڑا ساری کائنات دا خالق و مالک۔ اچھا کھنا سبحان اللہ، ساری کائنات دا خالق و مالک ہے، کیڑا عظمت والا گھر ہے۔ رب ذوالجلال فرمائے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قبلہ طبہ حمیری نے دل دے وچ خیال کیتا ہے معاذ اللہ ثم معاذ اللہ، جس گھر دا مکے والے نو مارے میں اس گھر دی اٹ نال اٹ وجا دے سا، جویں حالی دل دے وچ ارادہ کیتا سی اللہ دے قہار دے وچ آ گئے، غضب دے وچ آ گئے، رب دے عذاب دے وچ آ گئے۔ قبلہ شاہ جی طبہ حمیری دے سر دے وچ درد شروع ہوئے، درد وددا وددا پورے جسم وچ شروع ہو گئے، اور پانی پیندے ہاتھ کمدن، چلدے چکر آنن، ڈٹھے چار پائی تے آ گئے، حکماں دی جماعت موجود ہے، طبیباں دی جماعت موجود ہے، نفس پہ دے دن دے دے، کوئی دوائی پیا دیندے، کوئی پوڑی پیا دیندے، کوئی شربت پیا پلیندے، پوری روئے زمین دی اصل سیر کی دیئے، کہنو کچھ نہیں ہویا، تیرا عرب دی سر زمین تے آئے ہیں۔ ایک کیا وجہ بنی ہے، وہ جماعت دے وچ ایک عالم ہے جنہا نا شمون ہے، دور کو بیٹھے ذکر اچ بیٹھے، رب دے خوف اچ بیٹھے، تورات دا عالم ہے، انجیل دا عالم ہے، تورات دے وچ میرے محبوب دیا عظمتاں، انجیل دے وچ میرے محبوب دیا شانہ پڑھتا بیٹھے، ایویں چلدا چلدا آئے، بزرا کو آدھے میاں ایک گل کرے نا، جان دی امان منگدا۔ اس وقت کوئی گل کرے تو بادشاہ کے سامنے پہلے آدھے جان دی امان منگدے ہیں، ہو سکتا ہے بادشاہ کو وہ گل پسند ہی نہ آوے، حکم لے رہے میں سار قلم کرو۔ ہن شمون آدھے جان دی امان منگدا، ایک گل کرے نا، وہاں تو ساڑا عالم ہے، تو سب پانی منگ دے ویسا کھیر پیش کرے نے، ہر مشورہ تو آدھے نال کرے نے، ادب کرے نے، احترام کرے نے، جس موقع تے چلے ہیں قدم قدم تے تو آدھے مشورے نال چلے ہیں۔ توجہ کرو لجپال نبی کریم علیہ السلام دے غلاموں، شمون آدھے میاں گل ہی میں ہے، اے مرض اسمانی ہے، علاج زمینی پیا تھی گئے، مرض اسمانی ہے، علاج زمینی پیا تھی گئے، وقت
گل کیا ہے؟ فرمایا سب پوری روئے زمین دی سیر کی دیے، سب کو کچھ نہیں ہویا، بادشاہ کو کوئی درد تکلیف نہیں ہوئی، کہہ کو کوئی نہیں ہویا۔ معلوم ہوں گئے سارے بادشاہ نے کوئی دل دے وچ ایسے جملے علین اللہ دے عذاب دے وچ گرفتار ہو گئے، وہ کہ اندہ حل کیا ہے، اندہ دوا کیا ہے؟ شمون آکھے اندہ دوا کوئی پوڑی نہیں، کوئی شربت نہیں، سچے دل نال توبہ ہے۔ جی وہی توبہ کی تھی سی قبلہ شاہ جی، وہ وقت آرام آ گئے، جدر صحت ملی ہے تبا ہماری نے سب تو پہلے غلاف کعبہ چڑھائے۔ اج بیت اللہ تے جڑا غلاف ہے سب تو پہلے غلاف کعبہ چڑھاون والا تبا ہماری ہے۔ کچھ عرصہ اتھائی ریا، والے قافلہ جی وہی چلے، چلتے چلتے جس جگہ تے میرے آقا کریم علیہ السلام دا روزہ انور حجرہ عائشہ جن متعلق لجپال نبی نے فرمائے ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ، فرمایا میرے منبر کو گھن کے میرے حجرے تک اے جڑا ٹکڑا ہے اے جنت دا باغ ہے۔ سبحان اللہ، سنو لجپال نبی دے غلاموں، آقا دی آمد کو پہلے ہی جادو خوشبوان دے ہلے پہ نکل دن۔ ایک قافلہ چلدا چلدا ہی جات یا رکے، ایک جہاڑ رکے، دوجی جہاڑ رکے، جدر چلن لگے سارے چلن جڑی علماء دی جماعت آئی تورات پڑھتے بیٹھن، نبی آخر الزمان دیا شانہ دے دے بیٹھن، انجیل کو دے دن، نبی آخر الزمان دے مقام و مرتبے دے دن، تورات دے بیٹھ میرے محبوب دی عظمتہ کمالات شانہ خصائص بیان ہن۔ سنو لجپال نبی دے غلاموں، جی میں قرآن مجید برہان رشید دے وچ میرے محبوب دی پارے پارے دے وچ لجپال محبوب دیا شانہ ہن، ہر آیت دے اندر آقا دے کمالات نظر آنن، ہر سورت دے اندر میرے محبوب دی فضائل نظر آنن، ایویں تورات دے وچ بھی میرے محبوب دیا شانہ جی میں چلنے لگے بادشاہ ڈٹے ہوں آکے سارے توجہ بھائی دے ذرا ایویں نال نال قریب قریب تھی آؤ نا، وہ ڈٹھا ہے وہ آکھا یار سارے موجودن پر علماء دا جڑا قافلہ ہے ساری جڑا اگو اگو چلدا ہے علماء دا وہ نظر نہیں آندا۔ وزیر آکے حضور علماء دن اسائی تھائی قیام کرنا ہے۔ بادشاہ بڑا حیران تھی گئے، وہ آکھا بڑے بڑیا خوبصورت وادیاں آئین، بڑے بڑے حسین شہرین کی تھائی علماء قیام نہیں کیتا اس جنگل بیابان دے وچ۔ جدن جنگل دا نہ آئے شمون دی اکھاں وچ آنسو جارین، فرمایا او بادشاہ تبا جی کو تو جنگل بیابان پیا آدھے اسا تورات دے وچ پڑھی بیٹھے ہیں، لجپال نبی دیا شانہ مقام و مرتبے پڑھی بیٹھے ہیں، نبی آخر الزمان دی ولادت مکے وچ ہونی ہے، ہجرت گاہ جائے۔ میں اپنی گفتگو جلدی دے نال پیا ختم کرے نا۔ تبا ہمیری دے دل دے وچ پہلے رب دی محبت پیدا ہوئی ہے، جنہاں صحت ملی ہے، پھر حضور دا عشق پیدا ہویا ہے۔ وہ آقا اگر تسا نہیں ویلیں دے پھر ہوں اسے ہی تھائیں تیرا لے ہی جا دوتے آوے آقا کریم علیہ السلام دی محبت دے وچ نیر بہاوے تے جڑے جملے آلاوے۔ عاشق نے کیا خوب آکھے تبا ہمیری روندائی ہائی دعاویں منگدائی تے آدھائی او آجا من میرے بیٹے یوں منگدا دعا بیٹھا، مل کے پڑھ لو میرے بیٹے یوں منگدا دعا بیٹھا، انہارا ہی رستے میں تاں گھر نو سجا بیٹھا۔ سنو میرے آقا کریم علیہ السلام دے دیوانو، دور دراز تو احباب محبت آمن والو، جیویں تبا ہمیری دا آخری وقت آئے شمون کو سدا سی آدھے شمون میں لجپال نبی دے شان دے وچ حضور دی محبت دے وچ آقا دے عشق دے وچ ایک خط لکھدا، جس محبت نال جس عقیدت دے نال جس احترام دے نال میں ایک خط پیا لکھدا، میں کو معلوم ہے میں کو امید ہے میرا خط آمنہ دلال دی بارگاہ وچ پہنچے۔ 1000 سال پہلے حضور دی محبت دے وچ
جان نچھاور کرن والا اد یا رسول اللہ کتب کتابا عنده اہل المدینہ فقالوا یتوارثونہ. سنو لجپال نبی دے غلامو شمون کو سدسی اد شمون اس وقت عزت والا تو ہے, عظمت والا تو ہے, شان والا تو ہے, مقام والا تو ہے. تیرے بعد جیڑا بھی عزت والا آوے ایک خط اندے کولو پہنچے, ایک خط چلتا چلتا لجپال نبی دی بارگاہ وچ پہنچ وسی. شمون روندا ہی کھڑے, تبا حمیری روندا ہی کھڑے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ آدے یا رسول اللہ یا حبیب اللہ فلو مد العمری الی عمرہ. یا رسول اللہ اگر رب ذوالجلال میں کو اتنی عمر دے وے سونیا میں تواڈا زمانہ پاواں لجپال محبوبہ میں بادشاہی چھوڑ کے تیرے دردی قضا اختیار کرے, تیرے دردی قضا اختیار کرے سا. یا رسول اللہ انی آمنت بکا, سونیا میں ایمان گھنا ہے تیرے ہوتے بابے کتابک اللذی ینزل علی دینکا. لجپالا فتحا دے مکھڑے والیا رب ذوالجلال اپنی رحمت کریمی نال جڑی تیرے ہوتے کتاب نازل کرے سی اندے ہوتے میرا ایمان ہے. وسنت کا تیری سنت میرا ایمان ہے. ومن شرائع الاسلام تیرے سارے احکامات میں قبول کرے نا, تیرے سارے احکامات میں قبول کرنا. توجہ لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو یا رسول اللہ میں پہلا ہاں سونیا جڑا تیرے تے ایمان گھنایا وبعثتک قبل مجیک وانا ملتک ملت ابیک ابراہیم علیہ السلام. تبا ہماری یاد ہے یا رسول اللہ یا حبیب اللہ قیامت والے دہاڑے آقا میں کو بھول نہ منے فشفع لی یوم القیامہ, قیامت والے دہاڑے میری شفاعت کرے. کی وہی خط مکمل ہوئے توجہ دے میری طرف کرو قبلہ استاد اقبال صاحب. ونقش علیہ للہ الامر, اس نے لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نام والی مہر لائی, خط کو خوشبو والا ول لکھا ونقش علیہ للہ الامر سید المرسلین خیر الاولین وحبیب رب العالمین. توجہ ہے فلح ہاتھ بدی کڑا دے شمون ای خط کو عام نہ سمجھے. قبلہ ملک ریاض صاحب ای خط کو عام نہ سمجھے, ای خط اس نبی دی بارگاہ وچ ونجنے سید المرسلین جڑا تمام رسولاں دا سردار ہے, خیر الاولین والآخرین, سارے کولو بہتر ہے, پہلے کولو بھی بہتر ہے, آون والے قیامت تک آون والے کولو بہتر ہے. پیارے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں اگر میں کڑی نال کڑی ملاواں مغرب ہو ویسی گفتگو بس ختم. اے خط چلدا چلدا لجپال نبی جنن ہجرت کر کے این میرے نبی دی چاچی مبارک کی وہی مدینے دی سرزمین تے پہنچیے. آقا کریم نے فرمایا صحابہ جی زہرہ دا بابا, فرمایا میری چاچی دی مہار کو چھوڑ دو, میری چاچی کو پتہ ہے میں کتھے بننا. سنو لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں ڈاچی چلدی چلدی حضرت ابو ایوب انصاری دے ویڑے آئی, آتے بہ گئی. حضور جی میں ڈاچی تو لتن بڑے واقعات نے ہجرت دے, لیکن ٹائم مختصر ہے. قبلہ استاد صاحب دا نوری بیان سننا ہے. میرے نبی فرمایا اے میرا ابو ایوب جی یا رسول اللہ, فرمایا او خط میرے عاشق صادق تک جو ہے. حضرت ابو ایوب انصاری مفسرین نے لکھا ڈاچی کوئی پتہ آئی 1000 سال پہلے جیڑا خط نبی دے غلام نے لکھا, نبی دی محبت وچ لکھا, عشق وچ لکھا, مقام و مرتبے دے وچ لکھا, او خط حضرت ابو ایوب انصاری کو لائی. لجپال نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں جویں حضرت ابو ایوب انصاری خط چا کے ہیں حضور دی اکھاں وچوں آنسو جاری ہیں. لجپال نبی نے دعا فرمائی. پتہ چلا اگر عاشق آقا دی ولادت کو لو پہلے تڑپے تا حضور جان دن, بعد درود و سلام پڑھے. اج 1500 سال تھی گئے جس مقام تے دنیا دے کونے کونے تے عاشق آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس تے اپنی جانا نظران کرے پین. لجپال نبی سارا جان دے.
بل کیوں نہ آکھو اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اے نبیاں دا شاہ او دا جوڑ کوئی نہیں اللہ گواہے